ایک دفعہ تن میں دسا سی نا راوی دے علاقے خطیب تقریر پیا کرے جدو پنجاں نمازاں تے بریک لگی نا ایک جٹ بیٹھا سی حکا ڈا کے گوڑے پھڑ کے کہندا واہ موسیٰ علیہ السلام ایک گیڑا اور چلو آویں پانچ بھی گئیاں ایک گیڑا اور چلو آویں پانچ بھی گئیاں موجاں مان دے ڈیرے پہ پکھے حکے پخا کے بندے گپاں مار دے ہیں زرداری دے توے تے نواز شریف دے توے لاندے تے مریم نواز دے تے عمران خان دے توے تے پتہ نہیں سی کی کچھ کر دے نماز دا رولا حضرات میں قربان جاواں اس نبی دی سیرت پاک تو جس نبی نے امت دے واسطے چکر لا لا کے 45 نمازاں رعایت کرائیاں اگو جنہیں رعایت کیتیاں نے تے او بھی تے رحمتاں دے ڈیپو والا ہے وہ بھی تے رحمت دے خزانے والے وہ بھی تے سراپا رحمت ہے فرمایا سونیا ایک گفٹ اور لے جاؤ یا اللہ کی فرمایا امت نو کئی 5 پڑھ لیا کرو ثواب 50 دا ہی دے دیا کرانگے 5 پڑھ لیا کرو ثواب 50 دا ملے گا اللہ واللہ اللہ او مسلمانہ میرا نبی بھی رحمت میرا اللہ بھی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین